السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم قال النبي صلى الله عليه وسلم عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين قال النبي صلى الله عليه وسلم أفضل بعد الأنبياء أبو بكر قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد میں نوکر آل صحابہ دہا کر ذکر دعا دا گلی گلی میں نوکر آل صحابہ دہا کر ذکر دعا دا گلی گلی میں نوکر آل صحابہ دہا کر ذکر دعا دا گلی گلی
ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی ہن وارث مسند نبوی دے ہن وارث مسند نبوی دے ہن وارث مسند نبوی دے ابو بکر دا پہلا نمبر ہے صدیق دا پہلا نمبر ہے اقرار کراواں گلی گلی جڑا صدیق نو پہلا ماندا ہے صرف وہ سجا چوک کے کہے سبحان اللہ میں کہا جڑا صدیق نو پہلا ماندا ہے صرف وہ محبت نہ کہے سبحان اللہ ابو بکر دا پہلا نمبر ہے اقرار کراواں گلی گلی میں نوکر اوے میں نوکر اوے میں نوکر آل صحابہ دا کراں ذکر دعا دا گلی گلی حسنین نبی دے جان جگر حسنین نبی دے جان جگر اس دنیا دے ہن پاؤں دل بر تائیوں سننا دے ہن پاؤں دل بر سردارن بے شک جنت دے سردارن بے شک جنت دے سب تو من ماوا گلی گلی میں نوکر آل صحابہ دا کرا ذکر دعا دا گلی گلی اصحاب نبی سبحان اللہ اولاد نبی اللہ اللہ اصحاب نبی سبحان اللہ اولاد نبی اللہ اللہ اولاد نبی اللہ اللہ ازواج پیغمبر ماہر ازواج پیغمبر ماہر قرآن سناواں گلی گلی میں نوکر آل صحابہ دا کرا ذکر دعا دا گلی گلی تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جنہ بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے اتنی دیر تو سانو سارے آنو اپنے برکتاں والے عظمتاں والے عزتاں والے گھر اندر بیٹھن دی توفیق دیتی ہے یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی اسی نیکی کر سکنے ہاں اور نہ ہی گناہ تو بچ سکنے ہاں لا حول ولا قوت الا باللہ نیکی کرن دی طاقت بھی اللہ دین دے تے گناہ تو بچن دی طاقت بھی اللہ دین دے اللہ علماء دا بیان کرنا آپ احباب دا سماعت کرنا پردے اندر معززات دا بیٹھنا سوڑ والے مووی والے پائی انتظامیہ معاونین اللہ تمام دی نیکی اپنی بارگاہ اندر قبول کر کے سانو نیکی کرن دی تے گناہ تو بچن دی طاقت نصیب فرما دے قرآن پاک دی جیڑی آیا مبارکہ میں شروع اندر آپ احباب دے سامنے تلاوت کی تھی اللہ ایمان والیاں نو مخاطب نے
اور ایمان والیاں کولوں اللہ ایمان دا مطالبہ کر رہے ہیں. کیسے ایمان دا؟ صحابہ جیسے ایمان دا. کیسے ایمان دا؟ بزرگاں نے چھٹی ہے جنہوں اللہ زبان دیتی ہے صحابہ دے حق اندر بولو کیسے ایمان دا؟ نہیں بولے کیسے ایمان دا؟ اللہ جڑا اچھی بولے ہوں دا ایمان صحابہ جیسا بنا دی. کیسے ایمان دا؟ فَإِنَّا آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اگر چاہندے ہو ہدایت والے بن جاؤ جنت دے رستے تے پہ جاؤ تے ابو بکر و عمر و عثمان و علی والا راستہ پکڑ لو. اللہ دے نبی فرماندے نے میری امت بنی اسرائیل دے طریقے تے چلے گی جویں بنی اسرائیل دی قوم والے کردے رہے میری امت دے لوگ بھی انجی کریں گے. مثال دیتی نبی پاک نے کہ دونوں پیراں دی جتی ایک جیسی ہوندی ہے. جویں دونوں جتیاں چ فرق نہیں انجی دونوں قوماں چ فرق نہیں رہ جائے گا. حتیٰ کہ بنی اسرائیل وچوں اگر کوئی اعلانیاں اپنی ماں نال زنا کردا ہویا تے میری امت وچ بھی ایسے بدبخت پیدا ہون گے جڑے اعلانیاں ماں نال زنا کرن گے. استغفر اللہ. صحابہ انہاں دے 72 گروہ بن گئے. میری امت دے 73 گروہ بنن گے. کلہم فی النار الا ملۃ واحدہ. ایک گروہ اللہ دی جنت چ جائے گا سارے جہنم دا بالن بن جان گے. محبوبہ گروہ کیڑے؟ فرمایا ما انا علیہ و اصحابی. سنیو یاد کر لو ما انا علیہ نہیں بولے ما انا علیہ. تو آڈی چپ نے انہوں بکواس کرن دا موقع دیتا ہے. محبت نہ بولو ما انا علیہ و اصحابی. جڑا پیغمبر دے نقش قدم تے چلے اصحاب پیغمبر دے نقش قدم تے چلے او جنتی گروہ ہے. علیکم بسنہ میری سنت عمل کریو. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ دا پیغمبر کہہ رہے ہیں میری سنت عمل وسنت الخلفاء اور میرے بڑے 4 یاراں دی سنت عمل. لوگو لا تسبوا اصحابی لا تسبوا اصحابی 2 مرتبہ فرمایا. صحیح البخاری. صحابہ نو برا پلا نہ آکھیو. تواڈے وچوں کوئی یہود پہاڑ دے برابر سونا خرچ کرے میرے یار دے 2 کلو دانیاں دا مقابلہ نہیں کر سکدا. اچھی کہو سبحان اللہ. لوگو اپنیاں زباناں میرے صحاب دے بارے بند رکھیو نہیں تے دائرہ اسلام چو نکل جاؤ گے. بحث نہ کریو میرے ساتھیاں دے بارے. 1000 سال دی عمر بھی پا لو تے وہ 1000 سال عبادت اندر گزار دیو. 1000 سال دیاں نیکیاں ایک پاسے نبی دے صحابی دا نبی نو ایک لمحہ ویکھنا ایک پاسے. سجا چوکے غیرت نہ کہو سبحان اللہ. بندہ نیکیاں کردا رہے نمازاں پڑھدا رہے روزے رکھدا رہے حج کردا رہے صدقات خیرات کڈدا رہے زکات دیندا رہے تسبیحات کردا رہے جہاد کردا رہے بار بار شہید ہوئے بار بار پیدا کیتا جائے بار بار شہید ہوئے قیامت تک سلسلہ جاری رہے. بندہ نیکیاں کر کر کے اللہ دا ولی تے بن سکدا ہے صحابی بن سکدا صحابی دا مقام سمجھ لو.
جویں نبوت دی کرسی اللہ دی مرضی تو بغیر نہیں ملدی، ایویں صحابیت دی کرسی بھی اللہ دی مرضی تو بغیر نہیں ملدی۔ بڑیاں نے کوشش کی تھی، بڑیاں صحابی کہندے نبی پاک دی تدفین کر کے آ رہے ہیں، اجے کپڑیاں نو مٹی لگی ہے تے ایک بندے نو ویکھیا، آندا مینوں کئی سال ہو گئے نے سفر کردیاں، آخری پیغمبر دے بارے سنیا سی، میں سنیا وہ مدینے اندر نے، کتھے نے؟ جلدی دسو میں انہاں دا دیدار کراں تے انہاں دا صحابی ہون دا شرف پاواں۔ تے صحابی رو کے کہندا ہے اسی ہنے نبی علیہ السلام نو اما عائشہ دے حجرے دے اندر دفن کر کے آ رہے ہیں۔ محنتاں کوششاں کاوشاں دے باوجود بھی بندہ اپنی مرضی نال صحابی بن سکدا؟ جے بندا ہوندا تے اویس کرنی بن جاندا، جنہیں 2 پھیرے مارے نے کرن تو مدینے دے۔ نیک بھی بڑا ہے، نیک ایڈا ہے، فرمایا میرے زمانے تو بعد کسے دے زمانے چاہے اندے کول میری امت لی دعا کرواؤ۔ جے نبی دی مرضی نال بننا ہوندا، اللہ دے نبی دی مرضی نال بننا ہوندا تے نبی دا چاچا ابو لہب بن جاندا، ابو طالب بن جاندا، نبی دے عزیز رشتہ دار آپ دے صحابی بن جاندے، کیونکہ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا نبی تے لوکاں نو پھڑ پھڑ کے جہنم چوں کڈ رہے تے جنت دے رستے تے پا رہے۔ صحابی بن دے اللہ دی مرضی نال، اچھی بولیو جی کندی مرضی نال؟ نہیں بولے کندی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ صحابی ساری کائنات دا ایمان مل جائے، نبی دے ادنا تو ادنا صحابی دے ایمان دا بھی مقابلہ۔ خطبہ حجت الوداع 1 لاکھ کم و پیش 44,000 صحابہ۔ یاد رکھیو صحابی انہوں کہندے نے جنہیں ایمان دی حالت نبی پاک نو ویکھیا اور ایمان دی حالت ہی مر گیا، وہ صحابی۔ ساری کائنات دا ایمان مل جائے۔ کسی نے عبداللہ بن مبارک رحمہ اللہ نو پوچھیا، بڑے بڑے محدث گزرے، عبداللہ امیر معاویہ افضل نے یا عمر بن عبدالعزیز افضل نے؟ تے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے امیر معاویہ دا وہ گھوڑا جس گھوڑے تے بہ کے امیر معاویہ جہاد کیتا، اس گھوڑے دے پیران دے تھلوں اڈن والی وہ خاک جڑی گھوڑے دے نک وچ چلی گئی ہے وہ بھی عمر بن عبدالعزیز نالوں افضل ہے۔ کہو سبحان اللہ۔ صحابی تے تابعی دا مقابلہ۔ آئیے ذرا غور کیجئے، اللہ دے پیغمبر فرماندے نے لوگو من سبا صحابی فعلیہ لعنت اللہ، جڑا میرے کسے ایک یار نو بھی گال کڈے اندے تے اللہ دی، آواز صاف کر کے ذرا کھول چھڈیو، اندے تے اللہ دی نہیں بولے، اندے تے اللہ دی، اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ، اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، میرے نبی علیہ السلام دے سارے یار یا اللہ، میرے نبی دے سارے یاری شان والے، نبی دے سارے یاری مقام والے، میرے نبی دا ہر یاری جنتی، اللہ دی قسم ہے، پر صلح حدیبیہ والیاں دا جوڑ کوئی نہیں، صلح حدیبیہ والیاں چوں بدر والیاں دا جوڑ کوئی نہیں، بدر والیاں چوں نبی دے عشرہ مبشرہ دا جوڑ کوئی نہیں، عشرہ مبشرہ چوں نبی دے بڑے 4 یاراں دا جوڑ کوئی نہیں۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، مسلمانوں، اللہ فرما رہے ہیں فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اللہ فرماندے نے اللہ تے ایمان رکھن والےو
فرشتیاں تے ایمان رکھن والے ہو، اودے نبیاں تے ایمان رکھن والے ہو، یوم آخرت تے ایمان رکھن والے ہو، کتاباں تے ایمان رکھن والے ہو، اللہ فرما رہے نے مینوں ایمان چاہیے نبی دے پاک صحابہ ورگا، اللہ فرما رہے نے مینوں ایمان چاہیے ابو بکر عمر عثمان و علی ورگا، اللہ فرما رہے نے مینوں توحید چاہیے اصحاب پیغمبر جیسی، مینوں نبی دی ختم نبوت دا عقیدہ چاہیے اصحاب پیغمبر جیسا، اللہ فرماتے ہیں لوگوں مینوں اللہ اکبر اللہ یوم آخرت تے ایمان چاہیے اصحاب پیغمبر جیسا، مینوں کتاباں تے ایمان چاہیے اصحاب پیغمبر جیسا، مینوں نبیاں تے ایمان چاہیے اصحاب پیغمبر جیسا، میرے نبی دا ہر یاری اللہ، میرے نبی دا ہر یاری شان والا، میرے نبی دا ہر یاری مقام والا، پر مسلمانوں جس ہستی دا ذکر میں کرن لگا انہوں نبی دا یارے غار ابو بکر صدیق کہندے نے افضل بعد الانبیاء ابو بکر، فرمایا لوگوں نبیاں تو بعد اللہ دی زمین دے سب نالوں شان والا سب نالوں زیادہ ایمان والا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے نبی فرماتے ہیں مسلمانوں اللہ تو علاوہ میرا جگری یار کوئی نہیں، اللہ تو علاوہ میرا خلیل کوئی نہیں، ابو بکر اللہ تو علاوہ اگر میں کسی نو اپنا خلیل بنانا ابو بکر صدیق نو بنانا، ابو بکر صدیق نو بنانا، مسلمانوں کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر حضرت عمر دا جھگڑا بن گیا آپس کے اندر، اللہ اکبر اللہ ایک دوجے نال بحث و تکرار ہو گئی ہے، حضرت ابو بکر بڑے نرم دل دے مالک نے، حضرت عمر کو فوراً معذرت کر دے نے، حضرت عمر نو منان دی کوشش کر دے نے، پر لوگوں حضرت عمر جلالی طبیعت مالک اگے اگے، حضرت ابو بکر پیچھے پیچھے، حضرت ابو بکر نے اپنا رستہ بدلیا، نبی علیہ السلام دے کول آ گئے، اللہ دے نبی نے دوروں آندا ویکھیا، فرمایا بیلیا لگ دے کسے نہ لڑ کے آ رہے ہیں، میرا ابو بکر کسے نہ چکڑ کے آ رہے ہیں، میرا ابو بکر کسے نہ لڑ کے آ رہے ہیں، اللہ دے نبی محمد حضرت محمد سارے پڑھو صلی اللہ ساقیے کوثر تمہاری جانثاروں کو سلام، ساقیے کوثر تمہارے جانثاروں کو سلام، ابو بکر فاروق جیسے ابو بکر فاروق جیسے رازداروں کو سلام، حیدر و عثمان جیسے رازداروں کو سلام، ساقیے کوثر تمہارے جانثاروں کو سلام، دین پر جو جانے اپنی مال اپنا مار گئے، دین پر جو جانے اپنی مال اپنا مار گئے، ان مقدس برگزیدہ ان مقدس برگزیدہ پہریداروں کو سلام، دین پر جو جانے اپنی مال اپنا مار گئے، ان مقدس برگزیدہ ان مقدس برگزیدہ پہریداروں کو سلام، ساقیے کوثر تمہارے جانثاروں کو سلام، جن زمینوں جن پہاڑوں پر پڑی ان کے قدم، جن زمینوں جن پہاڑوں پر پڑے ان کے قدم، ان زمینوں ان پہاڑوں ان زمینوں ان پہاڑوں کو ساروں کو سلام، ساقیے کوثر تمہارے جانثاروں کو سلام، جہاں جہاں آرام فرما جہاں جہاں آرام فرما ہے صحابہ آپ کے، جہاں جہاں آرام فرما ہے صحابہ آپ کے، جہاں جہاں آرام فرما ہے صحابہ آپ کے، ان
مکانوں ان ٹھکانوں ان مکانوں ان ٹھکانوں ان مزاروں کو سلام اللہ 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 میں قربان جاواں ذرا مور جاتے جانا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں اور سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ کے نبی علیہ السلام نے فرمایا اللہ تو علاوہ اگر میں کسی کو اپنا جگری یار بناتا ابوبکر صدیق کو بناتا پر مسلمانوں اللہ تو علاوہ میرا خلیل کوئی نہیں میرے نبی پاک کا کلمہ پڑھنے والوں میرے نبی تے بچپن دا یار ابو بکر نبی تے لڑکپن دا یار ابو بکر نبی دی جوانی دا یار ابو بکر نبی تے بڑھاپے دا یار ابو بکر نبی تے مزار دا یار ابو بکر نبی دی ہجرت دا یار ابو بکر نبی دی غار دا یار ابو بکر نبی دی مکی زندگی دا یار ابو بکر نبی دی مدنی زندگی دا یار ابو بکر میرے نبی تے بدر دا ساتھی نبی دی احد دا ساتھی نبی دی خندق دا ساتھی نبی دی خیبر دا ساتھی نبی دی حنین دا ساتھی نبی دی تبوک دا ساتھی ابو بکر اور مسلمانوں اور سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی علیہ السلام نو بخار بڑا تیز آمینہ بلال فرما نے فرمایا نہیں شاہ میرے ابو بکر نو کہ مسلے دے آوے مرو وقا بکر فلیسلی بالناس میرے شاہ ابو بکر نو تو نبی دے مسلے دے آوے نبی دے مسلے نو سنبھالے صحابہ نو جماعت کرواوے تے اللہ یہ چھڑو گیا بنا نے سویا میرے ماں باپ قربان جاون ابو جی عمر نو کہہ دیو عثمان نو کہہ دیو مولا علی نو کہہ دیو چچا عباس نو کہہ دیو میرے ابو بڑے نرم دل دے مالک نے تواڈے مصلی تے کھلوتا نہیں جائے گا میرے نبی فرماندے نے نو ایشا فرمایا نہیں ایشا مینوں کاغذ قلم دے میں تیرے ابو دے نام تحریر لکھ دیاں ابو تیرے ابو بکر دے نام تحریر لکھ دیاں ابو بکر صدیق دے نام تحریر لکھ دیاں تے اماں جی فرماندیاں نے سونیا تہاڈی طبیعت کتنی ناساز ہے اللہ دے نبی دی کوئی گل نہیں اللہ اکبر اللہ اللہ خیر کرے گا اللہ دا قرآن کافی پیغمبر دا فرمان کافی میرے نبی فرماندے نے مرو وما بکر فلیسلی بالناس نہیں شاہ ابو بکر نو کون مصلی تے آوے آ کے جماعت کروا دے نبی پاک دیاں باقی بیویاں بھی ترلا ماریا پر اللہ دے نبی علیہ السلام فرماندے نے نی بیبیو زمین تے مصطفیٰ پسند نہیں کردا عرش بری تے خدا پسند نہیں کردا کہ نبی دے مصلی تے ابو بکر دے ہودیاں کوئی ہو راوے نبی پاک دی زندگی دے اندر جمعرات دی عشاء جمعے دیاں 5 ہفتے دیاں 5 اتوار دیاں 5 سوموار دی فجر وہ 17 نمازاں نبی دی زندگی دے اندر نبی دے مصلی تے پڑھان والا ابو بکر مسلمانوں حضرت ابو بکر صدیق جماعت کروا رہے ہیں اللہ دے نبی علیہ السلام مسجد کا دروازہ کھولیا مسجد نبوی دے اندر آئے ہیں قریب نبی دے صحابہ نماز توڑ دے پر نبی پاک نے ہاتھ دے اشارے نال منع کیتا حضرت ابو بکر امامت کروا رہے ہیں صحابہ ہاتھ دے ہاتھ مار رہے ہیں سبحان اللہ دیاں صداواں دے رہے ہیں ابو بکر نو پتہ چل گئے اللہ دے نبی آ گئے نے حضرت ابو بکر بھی پیچھے آنا چاہتے ہیں اور منڈی عثمان والے میرے نبی نے ہاتھ کے اشارے نہ روکیا فرمایا نہیں ابو بکر مصلی نہیں چھڑنا اللہ کے نبی ابو بکر کے نال جا کے کھڑے ہو گئے مسلمانوں میرا نبی ابو بکر نو پڑھا رہے ابو بکر پوری امت نو نماز پڑھا رہے اللہ کے نبی نے سلام پھیریا میرے نبی منبر تے آئے ہیں آمینہ بلال فرماندے نے بیلیو جنہیں جنہیں میرے نیکیاں کیتیاں سارے دیاں نیکیاں دے بدلے دے چلا ابو بکر میں تیریاں نیکیاں دا بدلہ دین دی طاقت ابو بکر میں طاقت ہی نہیں رکھدا تیریاں نیکیاں دا بدلہ دیواں قیامت دا دن ہوئے گا اللہ تیریاں نیکیاں دا بدلہ عطا کرے گا
اللہ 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 میں قربان جاواں ذرا غور کر دے جانا مسلمانوں آمینہ بلال فرماتے ہیں مسجد نبوی کے سارے دروازے بند ابو بکر کا دروازہ بند نہیں کرنا ایک سوال کرنے والا سوال کرتے سونیا اللہ دی اس پوری کائنات اندر سب نالوں زیادہ پیار کیندے نال کرتے ہو میرے نبی فرماتے ہیں کہ شانار میرے نبی علیہ السلام دا یار کہندے سونیا میں مرداں دے اندروں پوچھے فرمایا شاہ دے باپے ابو بکر نال میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے کون ابو بکر سب تو پہلے اللہ دی توحید واسطے مارا کھان والا ابو بکر جن دی بہادری جن دی دلیری جن دی شجاعت کا گواہی سیدنا علی المرتضی دے رہے رضی اللہ تعالی عنہ کسی نے حضرت علی المرتضی نو آکھیا علی تیرے نالوں بہادر نہیں دیکھیا علی تیرے نالوں شجاعت والا نہیں دیکھیا علی تیرے نالوں دلیر نہیں دیکھیا علی تیرے نالوں طاقت والی نشان نہیں دیکھیا تے حضرت علی فرماندے نے او رب دیا بندیا تو نبی دا ابو بکر نہیں دیکھیا نبی دا ابو بکر نہیں دیکھیا او ابو بکر دی گل کرنا جڑا 63 سالاں دا بزرگ ہے اے شاہ بابے ابو بکر دی گل کرنا یارے گار ابو بکر دی گل کرنا سب تو پہلے کلمہ پڑھنے والے ابو بکر دی گل کرنا فرمایا علی کمزور گیا بزرگ گیا بندہ فرمایا تو نہیں جانتا جب نبی نے حرم کے سین اندر اللہ کی عبادت شروع کی ہے اپنے بھی بیگانے بن گئے بیگانے کے دشمن بن گئے اللہ کے نبی علیہ السلام مارن کا سلسلہ جاری ہے فرمایا لوگوں میرے نبی دا سب تو پہلے دفاع کرنے والا میرے نبی واسطے سب تو پہلے مارا کھان والا میرے پیغمبر واسطے سب تو پہلے اللہ اپنے جسم سے سرپا برداشت کرنے والا ابو بکر حضرت علی المرتضی فرماتے ہیں وہ لوگوں نبی کے رشتے داراں دے وچوں بھی کوئی اگے نہیں بدیا کہ اللہ کے نبی نو مشرکین دی مکہ تے ظلم تو بچا سکے اگے بدیا تے نبی دا ابو بکر حضرت ابو بکر صدیق میرے نبی کول آئے نے آ کے کہندے نے سونیا اجازت دے وہ اللہ دے نبی میں حرم دے سین اندر جاواں تے جا کے لا الہ الا اللہ دی صدا بلند کراں جاگیو جاگیو تے اللہ دے نبی فرماندے نے ابو بکر ٹھہر جا ادھر حضرت ابو بکر حضرت بلال نو کہہ رہے نے بلال تو ٹھہر جا ادھر آمینہ دلال ابو بکر نو کہہ رہے ہیں کہ وہ سبحان اللہ حضرت ابو بکر بلال تے ہندا ظلم دے کے کہہ رہے نے بلال دل سے پڑیا کر تے میرے نبی ابو بکر صدیق تے ہون والے ظلم تو ڈر دیاں کہہ رہے نے ابو بکر اجے ٹھہر جا اجے اسی تھوڑے ہاں پر حضرت ابو بکر پھر دوسری مرتبہ تیسری مرتبہ اللہ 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 میں قربان جاواں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے اجازت دے دی میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں حضرت ابو بکر حرم دے سین وچ آئے نے آ کے کہندے نے مکے والےو تہاڈا لات جھوٹا تہاڈا منات جھوٹا تہاڈا عزا جھوٹا تہاڈا حبل جھوٹا حضرت ابو بکر کہتے نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ دی وحدانیت دا نعرہ ماریا اللہ دی ربوبیت دا نعرہ ماریا اللہ دی الوہیت دا نعرہ ماریا مسلمانوں حضرت ابو بکر نو مارنا شروع کیتا اتنا ماریا کہ حضرت ابو بکر دے چہرے تے چمڑے دی جوتی نال ضربہ لگا رہے تے بے ایمان ابو بکر دا چہرہ لہو لہان آپ بے ہوش ہو کے زمین تے گر پے حضرت ابو بکر بے ہوش ہو گئے ابو بکر دے قبیلے والے آئے نے حضرت ابو بکر کو ایک کپڑے دے اندر لپیٹیا حضرت ابو بکر دے گھر لے گئے تے قبیلے دا سردار بولیا ہمیں ابو بکر دی اماں ابو بکر کو پوچھ لے کہ نبی دے نال رہنے قبیلے والے دے نال رہنے کہ نبی دے نال رہنے تے قبیلے والے دا بھائی کاٹے اوے عثمان منجی دے رہنے والوں مسلمانوں اللہ دی قسم ادھر
صلی اللہ قبیلے دے سردار نے حضرت ابو بکر صدیق دے منہ چوں اللہ دے نبی دا نام سنیا، اپنے قبیلے والوں نو لے کے چلا گیا. پر ماں تے ماں ہی ہے نا، ماں کول کھلوتی ہے، ترلے مار دی ہے، آندھی ہے پترا کچھ کھا لے کچھ پی لے، اپنے پیٹ کے اندر کچھ لے جا، میں تیرے نبی علیہ السلام دی خیر و عافیت بھی پتہ کر دے گی نا. پر حضرت ابو بکر فرما دے نیما بھوکھیا دنیا کو چلا جاواں گا، پر نبی پاک نو ویکھن تو پہلے اپنے جسم دے اندر پانی دے تو گھٹ بھی نہیں لے کے جانا. حضرت ابو بکر دے دل اندر کی خیال ہے کہ مینوں اے نہ مارے تے جن دی وجہ تو مینوں مارے، اس نبی دا کی حال کیتا ہوئے گا. میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے حضرت ابو بکر صدیق اپنے گھر دے اندر اونچی آواز نال قرآن پڑھتے ہیں، اونچی آواز نال قرآن پڑھتے ہیں. مکے والےاں نے رل کے حضرت ابو بکر صدیق نو مکے دے اندروں نکال دیتا. حضرت ابو بکر اپنا سامان لے کے جا رہے ہیں، رستے دے اندر مکے دا ایک اور سردار حضرت ابو بکر نو ملیا. ابو بکر کدھر جا رہے ہیں؟ فرمایا میری قوم دے لوگاں مینوں مکے دے اندروں نکال دیتا ہے، میں بلند آواز نال قرآن پڑھنا وا. مشرکین مکہ دے بچے، مشرکین مکہ دے بچے میرے گھر دے آلے دوالے کٹھے ہو جاندے نے، میں چوک دے اندر بیٹھ کے قرآن پڑھنا وا، قرآن سنتے نے. لوگ دن ب دن مسلمان ہوتے جا رہے ہیں. ابو بکر اللہ اپنی قوم والوں نہ چھڑ کے جائے، میں تینوں اپنی پناہ دے اندر لے لینا وا، لیکن اپنے گھر دے اندر قرآن پڑھیا کر. اور مسلمانوں اے سردار حضرت ابو بکر نو لے کے مکے دے اندر آیا، آ کے کہتے ہیں مکے والے میں ابو بکر صدیق نو اپنی پناہ دے اندر لینا. حضرت ابو بکر اگے چوک دے وچ بیٹھ کے قرآن پڑھتے ہیں، ہن اپنے گھر اندر بیٹھ کے قرآن پڑھتے ہیں. دن گزرتے گئے، قرآن دی آواز اونچی ہوندی جا رہی ہے. اللہ مکے والے اسے سردار کو نامہ لے کے گئے، او سردار حضرت ابو بکر صدیق دے گھر آیا، آ کے کہتے اے ابو بکر تیری میری گل ہوئی سی قرآن آہستہ آواز نال پڑھنے. تے حضرت ابو بکر فرماندے نے اوے سردارا اپنی پناہ واپس لے لے، میں اللہ دا قرآن بلند آواز نال ہی پڑھنا، اونچی آواز نال ہی پڑھنا. میرے نبی دا کلمہ پڑھنے والوں کون؟ ابو بکر. بغیر دلیل تو، بغیر اونچی بولیو، بغیر دلیل تو، بغیر تحقیق تو سب تو پہلے کلمہ پڑھنے والا ابو بکر صدیق رضی اللہ تعالی. حضرت عمر آئے جیڑی حدیث میں سنا رہے ہیں، اللہ دے نبی علیہ السلام دا چہرہ غصے نال سرخ ہو گیا. فرمایا لوگو اس ابو بکر نو تنگ کرن تو بعد کیوں نہیں آندے؟ جدو تسی سارے مینوں جھٹلاندے سو میری تصدیق کرنے والا ابو بکر ہے. کون ہے جی؟ اچھی بولیو کون ہے؟ او تسی سارے مینوں مجنوں تے دیوانہ تے ساحر کہندے سو، مینوں اللہ دا پیغمبر کہن والا ابو بکر ہے. اللہ اکبر. اللہ ہر مسلمان ہر نماز دی ہر رکعت اندر پڑھ دے کی صراط الذین انعمت علیہم. اللہ اونا لوکاں دا راہ وکھا جنہ تے تیرا، اللہ جڑا اونچی بولی ہوندے تے انعام کر دی، جنہ تے تیرا انعام ہویا. اللہ تیرا انعام کنہ لوکاں تے ہویا؟ اللہ فرمانے میں انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا نبیاں دے اللہ دا انعام ہویا، صدیقاں دے اللہ دا انعام ہویا، شہیداں دے اللہ دا انعام ہویا، صالحین دے اللہ دا انعام ہویا. اور مسلمانوں نبیاں دی پہچان ہے آدم رب دے نبی نے، نوح رب دے نبی نے، موسیٰ عیسیٰ یعقوب، 1 لاکھ حکموں پیش 24,000 پیغمبر جنہاں کے اللہ دا کی نام ہویا. اللہ صدیق کون ہے؟ اللہ صدیق کون ہے؟ فرمایا لوگوں جس قرآن نے انعام والے کا تعارف کرایا، جس
قرآن نے نبیوں کا تعارف کرایا، او قرآن تینوں صدیق کا تعارف کرائے گا۔ منڈی عثمان والے اللہ نے نبی میرا حج دی رات آسمانہ دی سیر تے گئے، سات آسمانہ تے نبیوں نے ملاقاتاں، ابراہیم نبی نے ملاقاتاں، کئی ہزار نورانی پردیاں وچ اللہ نے گلاں کیتیاں، سدرۃ المنتہا، بیت المعمور، فرشتیاں کا طواف کرنا۔ میرے نبی تین تحفے لے کے واپس آ رہے نے تے رستے دے اندر فرشتیاں دا سردار کہندے سونیا جی جبریل اللہ دے نبی جی تسی زمین تے جا رہے ہو، جنت دی سیر بیان کرنی ہے، جہنم دا مشاہدہ بیان کرنا ہے۔ فرمایا جبریل جی محبوب رب جلیل حکم ہوئے۔ فرمایا جبریل مکے والے مینوں اگے مجنون کہندے نے، جادوگر کہندے نے، ساحر کہندے نے، کون تصدیق کرے گا؟ اللہ نے نبی علیہ السلام دی قبر ہونا، کوئی تصدیق کرے تے نہ کرے، اے شادہ بابا ابو بکر صدیق کرے گا۔ ابو جہل آیا ہسدا ہے، تنزیاں نگاہاں نال جملے کسدا ہے، آندا ابو بکر ایک بندہ کہندا ہے میں راتوں رات بیت اللہ تو بیت المقدس، بیت المقدس تو ستاں آسمانہ دی سیر، 4000 سال دا سفر تے میں رات دے تھوڑے جے حصے چ کر لیا ہے، اللہ نال گلاں بھی کر آیا، جنت بھی پھر آیا، عمر دا محل بھی، اچھی بولے ہو عمر دا محل بھی، پھر بولو عمر دا محل بھی، ہائے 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 عمر دا محل بھی، عمر دا محل بھی ویکھایا، بلال دا چلنا بھی ویکھایا، ابراہیم نبی نو مل آیا، امت واسطے سلام لے آیا، نالے وصیت نصیحت لے آیا۔ اللہ اکبر، اللہ مان لیں گا؟ ابو بکر فرماندے نہیں ہو بے ایمانا یہ دعویٰ کرنے والا ہے کون؟ اے تیرا یار محمد صلی اللہ اچھی پڑھے ہو صلی اللہ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، وہ جو ربے تو عالم کا محبوب یگانا ہے، کل حشر میں ہم سب کو، کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے، سارا کا وہ بابا بابا ہے، حسنین تنانا ہے۔ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، شان سیدنا حضرت ابو بکر صدیق۔ زہرا دا او بابا ہے، حسنین تنانا ہے، کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے، زہرا کا وہ بابا بابا ہے، حسنین تنانا ہے، عزت سے نہ مر جائیں، عزت سے نہ مر جائیں، یوں نام پیغمبر پر ویسے بھی تو ہم سب نے، ویسے بھی تو ہم سب نے اس دنیا سے جانا ہے۔ زہرا کا
وہ بابا ہے حسنین. اللہ اکبر. بغیر دلیل تو سب تو پہلے میرے نبی دا کلمہ پڑھنے والا ابو بکر. اسلام واسطے سب تو پہلے مارا کھان والا اللہ دے نبی آئے. فرمایا ابو بکر ذرا کلیاں ہو جاؤ, کوئی اہم گل کرنی ہے. اللہ دے نبی جیڑی گل کرنی ہے کرو, میں بھی تہاڈا غلام ہاں, میرے بچے بھی تہاڈے غلام نے, میں بھی نوکر, میرا گھرانہ بھی نوکر. اللہ دے نبی فرما دے نے ابو بکر اللہ نے ہجرت دا حکم دیتا ہے. جی محبوبہ. فرمایا تیرا نام لیا ہے, کہو سبحان اللہ. نہیں بولے اونچی کہو سبحان اللہ. اللہ اکبر. اللہ جی میں ابو بکر دی صحابیت دا ذکر اللہ کیتا ہے, کسی اور صحابی دی صحابیت دا ذکر انج فرمایا إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. اللہ اکبر. اللہ نبیوں کے بعد بندوں میں افضل ترین ہے, سلطان کائنات کا وہ جانشین ہے, وہ یار غار بھی ہے, رفیق مزار بھی, فیضان اس کی ذات وفا کی امین ہے. ہجرت کی رات ہی نہ صرف ہم سفر رہے, صدیق ہم رکاب نبی عمر بھر رہے. ایسا نہیں کہ صرف رہے زندگی میں ساتھ, اب بھی وہ ان کے ساتھ ہیں, مد نظر رہے. گو سبحان اللہ. نہیں سمجھ آئی پنجابی کے دساں. نائب نبی دا سونا صدیق, نائب نبی دا, نائب نبی دا, نائب نبی دا سونا صدیق. میں کچھ گل نہیں کرتا ترقی تحقیق جڑے نہیں منیں گے وہ خبیث لوگ, وہ صدیق لوگ. مانی احساس علی دے حوالے, مانی احساس علی دے حوالے, لیکن پیغمبر صدیق نالے جڑے نہیں منیں گے وہ خبیث لوگ, وہ خبیث لوگ. ایک جملہ دیتے تھوڑا رتبہ کا ابو بکر سونے دا کمالے, رتبہ کا ابو بکر سونے دا کمالے. سمجھ بھی دیکھو, سمجھ بھی دیکھو, سمجھ بھی دیکھو سونے کے نالے. جنہیں نبی دا روزہ ویکھن جانے تمہیں ہاتھ چوکے کہو سبحان اللہ. ستا اج بھی ویکھو سونے دے قدرت دا وار ابو بکر نبی تو کو جدا کر سکدا نہیں. اللہ دے نبی میرا نام لے ہے, جی نام لے ہے, سونے میں حاضر ہاں. اللہ اکبر. اللہ ابو بکر نے یہ نہیں آکھیا سونے کو 2-4 دن دے دیو کام کاروبار سمیت لواں نہ. اللہ دے نبی دا اشارہ آیا, نبی دا یار ٹر پیا. مدینے آئے نے تے اللہ دے نبی نے فرمایا صحابہ اسلام واسطے چندے دی لوڑ ہے. تے حضرت عمر رضی اللہ تعالی اچھی پڑھے ہو آندے نے میرے دل چ خیال آیا بھی اج میں ابو بکر نالوں اگے کا دے چ نیکی اچھی بولیو کا دے چ
نہیں بولے کادے اج میرا تیرا اگے ودنا گڈیاں کوٹھیاں پلاٹ ہے جے بہتی نیکی کریں گے تے اولاد ہے صحابہ اگے ودے سن نیکی اندر حضرت ابو بکر صدیق نالوں اگے ود جانا ہے تے حضرت عمر اپنے گھر دا سامان لے آئے مسلمانوں اللہ کے نبی علیہ السلام نے پیمانہ ہی بدل دیتا میرے نبی نے پیمانہ ہی بدل دیتا اگے نبی علیہ السلام اللہ اکبر بیٹے نے کنا مال آئے ہن میرے مصطفیٰ پوچھ دے اوے بیلیو کی لے کے آئے ہو تے کی چھڈ کے آئے ہو حضرت عمر دے نے سونیا تا سامان لے آیا اتا سامان لے آیا اتا گھر چھڈ آیا حضرت ابو بکر میرے نبی نے پوچھا ابو بکر تسی کی لے کے آئے ہو فرمایا سونیا سارا کچھ لے آیا سارا کچھ کچھ نہ کچھ تے چھڈ کے آئے ہیں جی کی اللہ تے اندے رسول دی محبت نو چھڈ کے آیا ابو بکر میں جتھے بھی رہنا تینوں پہلا ہی رہنا ابو بکر میں جتھے بھی تینوں رہنا پہلا ہی رہنا اللہ دے نبی علیہ السلام بدر دے میدان اندر توجہ آخری باتاں جی میریاں بدر دا میدان اللہ اے جی ویکھو نا باقی گلاں ٹھیک نے آ جڑا بی بی دا حق کھادا ہے کنے کھادا ہے ابو بکر نے اس ابو بکر نے جندہ آج بھی اسلام مقروض ہے جی وفات دا وقت قریب ہے تے سیدہ رو رہیاں نے کون رو رہیاں نے کائنات دیاں مومنہ عورتاں دی سردار امی عائشہ رو رہیاں نے ہیں جی فرمایا عائشہ کیوں رونی ہے میری جدائی تو آندیاں نے ابو جدائی تو نہیں روندی میں اس گلوں رو رہی ہاں یاراں لکھ مربع میل دا حکمران جا رہے تے گھر وچ کفن دیاں چادراں ہیں جی کیڑیاں کوٹھیاں تے کیڑے بنگلے خدا دے دین نو دنیا تے پہنچایا صحابہ نے اوے کیڑا بھار ہے جیڑا نہیں چایا صحابہ نے کیڑا بنگلہ مدینے چھ بنایا ہے صحابہ نے ابو بکر فرماندے نے تے یہ رون دی لوڑ کوئی نہیں نویاں کپڑیاں دی لوڑ جیوندیاں نو اے جڑیاں دو چادراں بنیاں نے نا انہاں نو دھو کے مینوں کفن دے دے اپنے بچیاں نو بلایا پترو جی ابو جی پترو تانوں کچھ دے نہیں سکیا ایک مکان ہے چھوٹی جی چھت ہے بیت المال وچوں 2 سال ایک مزدور دے برابر وظیفہ لیندا رہا مینوں ڈارے کیتی اللہ سوال ہی نہ کر لے ہیں پترو میری وفات تو بعد یہ بیچ کے نا بیت المال چ جمع کرا دینا اچھی کہو سبحان اللہ جن گھر بار سب دین تو لٹایا ہے جن گھر بار سب دین تو لٹایا ہے ان کے بعد بی بی فاطمہ کا کھایا ہے اور جن گھر بار سب دین تو لٹایا ہے ان کے بعد بی بی فاطمہ کا کھایا ہے بندہ بڑے بھنگیے میں چپل نہ مار کار نبی نے صحابہ نال پیار اور جڑا صدیق نو پہلا مانتا ہے ذرا سچا چوکے کہو سبحان اللہ جن نے سب کچھ اللہ دے دین تو لٹا دیتا ہے انہیں بی بی دا حق ہے کیے اے جی وہ باغ فدق خیبر دے موقع تے نبی پاک نو جڑا باغ ملیا سی ابو بکر نے اپنے پتراں نو دیتا ہے اپنیاں دھیاں نو دیتا ہے نہیں حکومت کول رہیا حضرت عمر دی باری آئی تے حکومت کول حضرت عثمان دی باری آئی تے مولا علی دی باری آئی پھر بھی اچھی بولو پھر بھی جی حسنین دا حق بندا ہوندا تے حضرت علی ضرور حق دلاندے آپ کوفے دی جامعہ مسجد چ خطبہ دے رہے نے ایک کوفی کھڑا ہو کے آندا علی
حق تے تیرا سی، آپ نے تلوار کڈی، فرمایا میرا بندا تلوار نہ لے لیندا، میرا نہیں سی، حق حق والیاں دا سی، کہو سبحان اللہ۔ یہی تے وجہ علی نو اللہ نے حسنین تو بعد جڑا پہلا بیٹا دیتا، علی نے نام رکھیا محمد۔ کی نام رکھیا؟ علی کندے نام تو؟ فرمایا اپنے محبوب دے نام تو۔ پھر اللہ نے پتر دیتا، نام رکھیا ابو بکر۔ پھر اللہ پتر دیتا، نام رکھیا عمر۔ اللہ نے حسن نو پتر دیتا، نام علی نے رکھیا ابو بکر۔ پھر اللہ نے حسن نو پتر دیتا، نام علی نے رکھیا عمر۔ پھر اللہ حسن نو پتر دیتا، نام علی نے رکھیا عثمان۔ اللہ حسین نو پتر دیتا، نام علی نے رکھیا ابو بکر۔ اللہ حسین نو بیٹا دیتا، نام علی نے رکھیا عمر۔ اللہ حسین نو بیٹا دیتا، نام علی نے رکھیا عباس۔ کسے دین والے نے آکھیا، فرماندے نے علی ابو بکر عمر، ابو بکر عمر، بار بار انہاں دے ناماں تو نام رکھی جاندے، تینوں ہور نام یاد کوئی نہیں۔ فرمایا لوگو نام تے بڑے یاد نے، پر انہاں ناماں نہ ہو، مینوں ہور نام کوئی چنگا لگدا۔ 72 نے شہدائے کربلا کنے نے؟ اچھی بولیو، سنیو بولو، جنہوں اللہ زبان دیتی ہے، کنے نے؟ 11 دا نام ابو بکر عمر عثمان ہے۔ 11 دا نام ابو بکر عمر، علی دے دوواں پتراں دا نام ابو بکر عمر ہے، حسن دے دوواں تیناں پتراں دا نام ابو بکر عمر عثمان ہے۔ کسی نے آکھیا علی اپنے چچا عباس دے نام تو نواسے دا نام بعد اندر ہے، ابو بکر عمر دا نام پہلے۔ فرمایا جنہاں نو اللہ پہلے رکھے، میں علی دی کی جرت بعد اندر رکھاں، کہو سبحان اللہ ہے۔ اللہ اکبر اللہ۔ کائنات والو، ابو بکر مصلی تے پہلی صف دے وچ نبی دے مصلی تے، اللہ اکبر، ابو بکر تے پہلی صف دے وچ مولا علی کھڑے نے، چچا عباس کھڑے نے۔ حضرت ابو بکر دا دور خلافت توجہ کریو تے حضرت علی المرتضی چیف جسٹس، چیف اچھی بولیو، چیف جسٹس قاضی۔ حضرت عمر دا دور، حضرت علی المرتضی چیف جسٹس قاضی۔ حضرت عثمان دا دور، حضرت علی المرتضی چیف جسٹس قاضی۔ اللہ اکبر اللہ۔ آؤ آخری بات تے میرا سلام۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی آل بچوں، حضرت علی دی آل بچوں، حضرت حسین دا بیٹا، حضرت زین العابدین تے زین العابدین دا بیٹا، حضرت امام باقر، حضرت امام باقر دا بیٹا امام جعفر، حضرت امام جعفر دی تلوار تے آپ دی تلوار دی مٹھ تے چاندی دا کم ہویا۔ کسی آخر والے آکھیا امام صاحب تسی اپنی تلوار دی مٹھ تے چاندی دا کم کروائے، دلیل دیو دلیل۔ تے حضرت امام صاحب فرماندے نے، آندے نے لوگو دلیل میرا نانا ابو بکر صدیق ہے، دلیل میرا نانا ابو بکر، دلیل نانا ابو بکر نانا۔ فرمایا ہاں ابو بکر نے 2 دفعہ میں جنم دیتا ہے، میرا نانا بھی لگتا ہے تے میرا دادا بھی لگتا ہے، میرے باپ والوں بھی رشتہ داری ہے تے میری ماں والوں بھی۔ حضرت جعفر کہہ رہے ہیں، فرمایا تسی بھی ابو بکر نو صدیق کہندے ہو؟ فرمایا جڑا ابو بکر نو صدیق نہیں ماندا میں انہوں صدیق ماننا ہوا، وہ زندیق ہے۔ کون کہہ رہے؟ امام جعفر۔ وہ کدی دشمنہ دے نامہ تو بھی نہ رکھے نے کسے نے؟ بولو۔ علی پاک نے اپنے بچیاں دے نام رکھے نے، ابو بکر عمر عثمان دے نام تے۔ اللہ اکبر اللہ۔ سونے نبی دے وزرا صحابہ، سونے نبی دے وزرا صحابہ، بابا صحابہ، بابا صحابہ، بابا صحابہ، مومن کے فرضے ہر نام بولے جب تک ہے جلدی، اے زبان بولے ہر پل ہمیشہ، ہر سا صحابہ، بابا صحابہ، پہلے تو پہلا جڑے چار پہلے تو پہلا جڑے چار
بولو بابا، پھر بولو بابا۔ اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما۔ اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے۔ کائنات والو، ابو بکر بھی ایمان دا حصہ ہے تے مولا علی بھی ایمان دا، اچھی بولو مولا علی بھی ایمان دا۔ جن دے دل وچ ابو بکر دا پیار نہیں، اس دل وچ ایمان آ سکدا، تے جس دل وچ علی دا پیار نہیں، اس دل وچ بھی ایمان آ سکدا، اچھی بولو آ سکدا۔ اور کدی بھی حضرت امیر معاویہ اور حضرت علی دا مقابلہ نہیں کروانا، کیونکہ مقابلہ بندا، اچھی بولیو مقابلہ بندا علی علی علی، جی اسی جانے ہاں لکھاں علی ہون تے ابو بکر دا ایمان نہیں، اسی طرح لکھاں امیر معاویہ ہون تے علی دا بھی ایمان۔ اللہ نے ہر پھول دی خوشبو بکھری بنائی ہے۔ کروڑا امیر معاویہ ہون، حضرت علی المرتضیٰ دی شان اور مقام نو پہنچ سکدے، علی مومن تیرے نال پیار کر دئی، منافق تیرے نال نفرت کر دئی۔ علی تیری مثال میرے نزدیک انجے جویں ہارون علیہ السلام دی موسیٰ علیہ السلام نال مثال ہے، او موسیٰ دا ہارون ویرے، پیغمبر دا علی ویرے۔ کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ میں نوکر علی معاویہ دا، میں نوکر علی معاویہ دا، اور جدی جند تے جان علی معاویہ ہے، تمہیں روشن تا اے دین دنے، تمہیں روشن تا اے دین دنے، مومن دی جان علی معاویہ ہے۔ اے سسر عمر، اے سسر عمر، اے سسر عمر، داماد نبی ہر مومن دا ایمان علی، اے زہرا پاک دا شوہر علی، حسنین جبا باجان علی، جویں علی دا مل کردان دیے، جویں علی دا مل کردان دیے، ایویں لعنتی مل کر معاویہ دا، میں نوکر علی، میں نوکر علی۔ اللہ کریم اہل بیت اور صحابہ دی سچی نوکری نصیب فرما۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔